الحمد لله الذي لم يزل عالما قديرا حيا قيوما سميعا بصيرا اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى آمنت بالله صدق الله العظيم جتنے پیغمبر خدا نے اپائے 1,00,000 تے کئی ہزاراں جو آئے وکھو وکھ سبنوں فضائل عطائے ود ود کے ایک دو جتوں رتبے پائے جتنے مراتب سن کل نبیاں اندر جتنے مراتب سن کل نبیاں اندر سارے ہی پائے نے مدنی پیغمبر جویں سب تو پہلا آدم نو بنایا ایویں سب تو آخر محمد ہے آیا جویں قوم نو نے نبی نو ستایا ایویں ہادی رتبہ طیف اندر پایا جویں بائیں یوسف نو وطنوں سی کڈیا ایویں سونے آقا نے مکے نو چھڈیا پہاڑاں تے دیدار موسیٰ نے پایا پہاڑاں تے دیدار موسیٰ نے پایا محمد نو مولا فلک تے بلایا پہاڑاں تے دیدار موسیٰ نے پایا
محمد نو مولا فلک تے بلایا عیسیٰ واگ جسنو وچا ہاتھ لایا سارا روگ ظاہر باطن دا مکایا سلیمان دی فوج جنہ دہائی سلیمان دی فوج جنہ دہائی محمد نو بھیجے فرشتے الہی سلیمان دی فوج جنہ دہائی محمد نو بھیجے فرشتے الہی روایت کریندہ ہے جاب سہارا میں ایک رات ڈیٹھا محمد پیارا چنو چودویں سیت کوئی کوئی ستارہ میں دوانو ویکھاں دوبارہ دوبارہ خدا دی قسم چند مدم دسی آیا محمد دا چہرہ سونا نظری آیا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جگہ دے پیر بدر منیر رب دے حبیب خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہو میرے دوستو بھائیو بزرگو پردے اندر بیٹھ کے سننے والی عزت دے لائق احترام دے لائق اسلامی روحانی پردہ نشین میری ماں اور بہنوں اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس کارم در جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ تعالی ساڈا آنا بیٹھنا قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرما کے ذریعہ نجات بنائے توجہ کرنا غور کرنا مکہ مکرمہ دے اندر نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے آن تو قبل بہت سارے قبیلے سن جنہ دے وچوں نمایاں قبیلہ زیادہ عظمت والا زیادہ مقام رکھن والا قبیلہ قریش دے اور قریش دے اندر پھر دو ایسے بھائی نے جو بیت اللہ دا خیال بھی کردے نے اپنی فیملی برادری دا خیال بھی کردے نے الگ الگ دونوں دیاں ڈیوٹیاں نے ایک دا نام ہے امر دی ڈیوٹی حاجیاں دی خدمت کرنا حاجیاں دے جانوراں نو بننا انہاں نو پانی پلانا چارہ ڈالنا حاجیاں لئی کھانے دے انتظام کرنا انہاں دے رہن سہن دے انتظام کرنا دوسرے دا نام ہے مطلب دی ذمہ داری ہے اپنی فیملی دے معاملات نو حل کرنا ایک وارن جو ہے بھی امر جڑا ہے یہ تجارت دی غرض دے نال شام گیا راستے اندر جدو یسرب پہنچیا یسرب دے اندر کچھ دن گزارے ایتھے ایک عورت دے نال نکاح ہویا شادی ہوئی اس عورت دے اللہ نے فضل فرمایا امر نے آکھے اللہ والیے جدو میں تجارت تو واپس آواں گا مکے جان لئی ادو تینوں نال لے کے واپس مکے چلے جاواں گے امر چلا گیا شام اندر جدو شام پہنچیا تے بیمار ہو گیا بیماری بڑھدیاں موت دے قریب جدو پہنچیا اپنے قافلے والیاں نو آکھیا یار میری تی ایتھے لگدا ہے جویں موت ہی آ جانی واپس میں نہیں جا سکنا لہذا تسی جدو واپس جاؤ پتہ کریا جی یسرب دے اندر میرے گھر وچ بیٹی پیدا ہوئی ہے یا بیٹا پیدا ہویا ہے اور یہ خبر تسی مکے جا کے میرے بھائی مطلب نو بھی دینی ہے تاکہ او جڑا بچہ پیدا ہوئے انہوں مدینیوں یسرب دے وچوں واپس لے کے چلا جائے مکہ مکرمہ دے اندر امر فوت ہو گیا شام اندر واپس قافلہ آیا پتہ چلیا بیٹا پیدا ہویا ہے یہ بیٹے دا نام ماں نے رکھیا شہبہ اس وجہ تو رکھیا بھی جدو بچہ پیدا ہویا سی یہ پیدائشی سر دے بال سفید سن بعد مورخین نے لکھیا ہے متھے دے کچھ وال سفید سن انہوں نے جا کے مطلب نو دسیا بھی یار تیرے بھائی امر نے شادی کی تھی سی اتھے بیٹا پیدا ہویا ہے امر شام اندر فوت ہو گیا ہے اپنے اس پتیجے نو لے کے مکے آ جا
मुत्तलिब गया यसरब अंदर, उस औरत दे कोलों इजाजत चाही, शैबा नूं नाल बिठाया, वापस मक्के आया। जदों मक्के पहुंचिया ना, किसी ने पूछा कौन है, दसन वालिया ने आख्या अब्दुल मुत्तलिब है, यानी मुत्तलिब दा भतीजा, उहदे नाल आने वाला मेहमान। उहदे बाद शैबा नाम लोगों ने छड़ दिता ते अब्दुल मुत्तलिब नाम पका लिया। इसी तरह जिहड़ा अमर सी ना, ये हाजियां दी खिदमत करने वाला। एक बार इंज होया भी हाजियां वास्ते रोटियां खत्म हो गई, गला खत्म हो गया, शाम दे विच रोटियां लैके आया, इनू शोरबे विच पगो के हाजियां नू खाना खिलाया ते लोगों ने नाम रख लिया हाशम, शोरबे विच रोटियां पगो के खिलाने वाला। तवज्जो करना, कुछ महीनियां या सालों के बाद मुत्तलिब भी फौत हो गया। जिहड़ा अब्दुल मुत्तलिब है, इहदे हिस्से अपने ताए दी जमीन जायदाद हिस्सा भी आया, अपने बाप दा हिस्सा भी आया। ते मन्नत मन्नी, या अल्लाह शादी हो गई उहदे बाद, या अल्लाह मेरे घर अंदर 10 पुत्र हो जान, 10 ते 10 जवान हो जान, ते मैनू चाहे जमजम भी मिल जाए, जमजम दा कुआं भी मिल जाए, ते मेरा तेरा वादा रहा, मैं एक पुत्र ले आके तेरे हरम अंदर बैतुल्ला अंदर ले आके तेरे नाम ते ज़िबा कर देंगा। तेरे नाम ते, अल्लाह दे नाम ते जड़ी मन्नत है ना, अल्लाह दे नासी ते वैसे ही मन्नत छड़ दी थी मननी। अल्लाह दे नाम ते मन्नत मननी चाहिए भी, काम होया तो मैं 2 नफल पढ़ांगा, मैं रोज़े रखांगा, मैं सदका करांगा, खैरात करांगा। जदों इंज दी नीयत करोगे, अल्लाह तुहाडे घरां नूं आबाद रखेगा। सारे कह दिओ अल्लाह ताला तुहानूं मक्के ले जाए, अल्लाह तुहानूं मदीने ले जाए। आ जिहड़े पिछे भाई बैठे ने, जरा अगे आ जाओ, करीब आ जाओ। या अल्लाह जिहड़ा मेरा भाई करीब आ जाए, अल्लाह उन्होंने जरूर मक्के ले जा। या अल्लाह जिहड़ा मेरा दोस्त है दुआ सुन के जरा करीब आ जाए, या अल्लाह उन्होंने मदीने ले जा। इतनी प्यारी दुआ सुन के माशाअल्लाह दोस्त करीब आ रहे ने। अल्लाह सोहणिया जिहड़े अजे भी नहीं आ रहे, उन्होंने भी ले जा। सारे कह दो आमीन। मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नाल प्यार करने वाले आ, इमाम कायनात सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दे नाल मुहब्बत करने वाले आ, दीवाने परवाने तवज्जो करना। अब्दुल मुत्तलिब ने जनाब इरादा कीता है, पहले जमजम दा कुआं तलाश करता रहा, किते एक जगह ते खुदाई की थी, किते दूसरी जगह ते खुदाई की थी, मगर जमजम दा कुआं नहीं मिल रहा। लोग आखदे ने ए बाबा पागल है, इन्हों पता कोई नहीं, जगह जगह खुदाई पिया कर दे, मगर जमजम नहीं मिल रहा, जमजम मिलना नहीं है, लिहाजा छड़ दे खुदाइयां करना, जगह जगह ते टोए मारना छड़ दे। अब्दुल मुत्तलिब ने अपने रब नाल गल कीती है, अल्लाह सोहणिया जमजम दा कुआं भी मिल जावे, मेरे घर अंदर 10 पुत्र हो जावन, क्योंकि मैं कल्ला मां, 10 पुत्र होवन, 10 दे 10 जवान हो जावन। अल्लाह तेरा शुक्र अदा कर दिया, एक पुत्र हरम पाक अंदर ले आके, खाने काबा दे अंदर ले आके एक पुत्र नूं ज़िबा कर देंगा, तेरे नाम ते कुर्बान कर देंगा। रात नूं अब्दुल मुत्तलिब सुता वे, ख्वाब अंदर वेखिया अल्लाह ने जमजम दा कुआं विखा दिता, फला जगह ते खुदाई की दी जाए। सुबह हुई है, अब्दुल मुत्तलिब ने खुदाई शुरू की थी, चलदियां चलदियां जमजम दा कुआं मिल गया, इहदे अंदरों सोना भी मिलिया, इहदे अंदरों चांदी भी मिली है। जिन्हां लोकां ने जमजम दा कुआं बंद कीता सी, उन्हां ने इहदे अंदर सोना ते चांदी सुटिया सी। अब्दुल मुत्तलिब ने सोना ते चांदी निकालिया, सोने दे नाल बैतुल्ला दे दरवाजे नूं मुज़य्यन कर दिता, और चांदी दे नाल इहदियां साइडां ते और खूबसूरती बना दी है। एक रत्ती सोना या चांदी अब्दुल मुत्तलिब अपने घर अंदर लैके नहीं गया। वक्त गुजरदियां गुजरदियां वो वेला भी आया, अल्लाह ने 10 बेटे अता फरमाए ने, 10 दे 10 जवान हो गए। एक दिन अपने पुत्रां नूं बुलाया, आखिया मेरे ओ बच्चों, मैं अपने रब नाल वादा कीता सी, अल्लाह 10 बेटे देगा, 10 दे 10 जवान होणगे, मैं एक पुत्र तेरे नाम ते ज़िबा कर देंगा। ऐ मेरे पुत्रो, हुण तुसीं जवान हो गए हो, निकले आओ ते लोग राजी हो गए ने, बाप भी राजी है, भाई भी राजी ने, नानके भी राजी ते दादके भी राजी। अज अब्दुल्ला दी जान बच गई है, अब्दुल्ला दी जान। 100 उठ केड़े मुश्किल ने, पुत्र दी जान बच जाए तो 100 उठ की कीमत है। पुत्र के मुकाबले अंदर 100 उठ की हैसियत रखते ने। 100 उठ ज़िबा कर दिते ते बेटे नूं, तवज्जो मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नाल प्यार करने वाले आ,
امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا. ہن عبداللہ دے چرچے ہو گئے مکہ مکرمہ دے اندر. عبداللہ دے چرچے ہو گئے نے. پہلے بھی لوکاں دی نظر اندر بڑی قدر ہے بڑا مقام ہے کیونکہ عبداللہ اعلیٰ اخلاق والا, عبداللہ اعلیٰ کردار والا, عبداللہ بڑیاں شرما والا, عبداللہ بڑیاں غیرتاں والا, عبداللہ بڑا جناب نا اچھا انسان ہے. پہلے بھی لوکاں دی نظر اندر اچھا مقام ہے لیکن جدو عبداللہ دی جان بچ گئی ہے ہر پاسے چرچے ہو گئے نے. ہن لوگ چاہتے نے ساڈے بیکار دے اندر عبداللہ دا رشتہ ہو جاوے. کوئی آکھدا ہے عبد المطلب میں عبداللہ نو اپنی بیٹی دا رشتہ دیاں گا, کوئی آکھدا ہے میں رشتہ دیاں گا. الغرض رشتہ ہو گیا وہب دے کار اندر. وہب دی بیٹی ہے ایدا نام ہے سیدہ آمینہ. انج کر کے عبد المطلب نے سوچیا جویں عبداللہ شرما والا ایویں آمینہ بھی شرما والی, جویں عبداللہ حیا والا ایویں آمینہ بھی حیا والی, جویں عبداللہ غیرتاں والا ایویں آمینہ بھی غیرتاں والی, جویں عبداللہ دا حسب تے نسب لاوے ایویں آمینہ دا حسب تے نسب لاوے, جویں عبداللہ دا خاندان اچاوے ایویں آمینہ دا خاندان بھی اچاوے. آپس اندر رشتہ ہو گیا. جدو رشتہ ہویا عبداللہ دی شادی ہوئی ہے. جدو عبداللہ دی جان بچی سی ادو بھی بہت سارے اٹھ ذبح کر دیتے گئے سن. آج عبداللہ دی شادی ہوئی ہے. آج عبداللہ دی شادی تے بھی بہت سارے جانور ذبح کیتے گئے نے. بہت بڑا جناب نا ولیمہ کیتا گیا وے. الغرض کچھ مہینیاں دے بعد عبد المطلب نے بلایا عبداللہ نو, آکھیا میرے پتر ہن تیری شادی ہو گئی ہے اپنے گھر والا ہو گیا میں. اے ایک قافلہ شام جان لگا وے, ایک قافلہ شام اندر تجارت کرنواتے جا رہے آوے. اے عبداللہ میں چاہنا ماں تو بھی سامان تجارت لے کے شام چلا جاؤ. اس قافلے دے نال شام دے اندر اپنا مال فروخت کر کے جدو واپس آویں یسرب دے اندر, یسرب دے اندر کھجورا لے لینا. ایک کھجورا مکے اندر فروخت کران گے, تیرے جان دا بھی فائدہ ہو جائے گا, تیرے واپس آن دا بھی فائدہ ہو جائے گا. ادلا مال شام اندر فروخت کر دیں گا, ادھروں کھجورا لے کے آئیں گا. ایک کھجورا مکہ مکرمہ دے اندر فروخت ہو جان گیا. عبداللہ تر پیا قافلے والیاں دے نال چلدے ہاں جدو عبداللہ شام پہنچے آوے سامان تجارت فروخت کیتا وے. بہت زیادہ منافع پایا ہے, بہت زیادہ کامیابیاں پائیاں نے. اور قافلہ واپس چل پیا. چلدے ہاں جدو یسرب پہنچے نے. یسرب کیوں آکھیا جاندا ہے اس جگہ تے جڑا بھی جایا کر رہا انہوں کوئی نہ کوئی بیماری لگ جایا کر دی, انہوں کوئی نہ کوئی بیماری لگ جایا کر دی. اس وجہ تو آکھیا گیا یسرب بیماریاں دا کار, بیماریاں دا کار یسرب. تے جدو سونے مصطفیٰ آئے میرے پیغمبر دے آن تو پہلا بیماریاں دا کار, جدو میرے پیغمبر آئے تے رحمتاں دا کار بن گیا. جدو سونے مصطفیٰ آئے نے پھر رحمتاں دا کار بن گیا وے. عبداللہ جدو یسرب پہنچے آکھیا قافلے والے ہو اس جگہ تے ٹھہر جاؤ, یہ تو کھجورا لے کے مکے جاوان گے تے کھجورا مکے اندر فروخت کران گے, ساڑھے واپس جان دا بھی فائدہ ہو جائے گا. ادھر سیدہ آمینہ نو خبر ہو گئی ہے اللہ نے میرے ہاں کرم فرما دیتا وے, اللہ نے میرے ہاں فضل فرما دیتا وے. سیدہ آمینہ بڑیاں راضی نے, بی بی آمینہ بڑیاں خوش نے, شدت دے نال انتظار پیاں کردیاں نے کیڑا ویلا ہووے عبداللہ واپس آئے. عبداللہ واپس آئے گا میں عبداللہ نو مبارکاں دیاں گی. اے عبداللہ مبارک ہوئے, اللہ نے ساڑھے گھر نو آباد کر دیتا وے. اے عبداللہ مبارک ہوئے, اللہ نے تینوں باپ بنا دیتا وے. جدو اجدی گل سننے ہو ادو دل خوش ہو جاندے, راضی ہو جاندے, باپ بھی مسکران لگ جاندے, ماں بھی مسکران لگ جاندی ہے. مالکہ تیرا شکر ہے تو ساڑھے گھر نو آباد کر دیتا وے. سیدہ آمینہ انتظار پیاں کر دیاں نے انج عبداللہ آئے گا میں عبداللہ نو مبارکاں دیاں گی. عبداللہ کڈا راضی ہوئے گا, عبداللہ کڈا خوش ہوئے گا. ادھر بی بی آمینہ خوش ہو رہی نے, ادھر عبداللہ بیمار ہو گئے. یسرب دی سرزمین دے بیماری بڑھدیاں عبداللہ اللہ نو پیارے ہو گئے نے, عبداللہ وفات پا گئے نے. قافلے والیاں نے اسے مقام تے دفن کر دیتا وے. سامان تجارت نہ لے آوے, قافلہ اگے تر پیا. چلدیاں جدو مکہ مکرمہ دے قریب پہنچے نے ایک منادی کرنے والا آواز مار داوے, آکھیا مکے والے ہو او جڑا قافلہ شام گیا سی, او جڑا تاجران دا قافلہ شام گیا سی ان قریب مکہ مکرمہ اندر پہنچن والا ہے. اج سارے لوگ باہر آ رہے نے, کسی تاجر دا باپ باہر آیا, کسی تاجر دا بھائی ویلکم کرن آ رہے ہے, کسی تاجر دا بیٹا آ رہے آوے. سیدہ آمینہ نو خبر ہوئی ہے اج میرا عبداللہ واپس آ رہے آوے, عبداللہ واپس آ رہے ہے. بی بی آمینہ تیار ہوئی
گئیاں نے چل دیاں اس مقام تے پہنچیاں نے جس مقام تے قافلے والے آیا کر دے سے انج قافلہ قریب آیا بے سیدہ آمینہ انج جناب نظرہ پیاں مار دیاں نے کتے سجے تک دیاں نے کتے کھبے تک دیاں نے سارے قافلے والے نظر آ رہے نے مگر عبداللہ نظر نہیں آ رہے اوہ نوجوانوں اردہ گردوں آنے والے معزز مہمانوں عورت دے ہاں اللہ نے فضل کیتا ہوئے ایدہ سرتاج اللہ نو پیارا ہو جاوے اس دکھ دا کسے نو کی پتاوے اس پریشانی دا کسے نو کی پتاوے اج سیدہ آمینہ نظرہ مارہیاں نے عبداللہ نظر نہیں آ رہا ایک تاجر قریب آیا وے سواری دی لگام پکڑائیے آکھیا نہیں آمینہ اے عبداللہ دا سمانے تجارت اے عبداللہ دی سواری ہے سیدہ آمینہ دی اکھاں برس گئیاں نے فرمایا کافلے والے ہو جدو تسی شام گئے سو او تو میرا عبداللہ نال گیا سی اج واپس آئے ہو سارے آ گئے ہو مگر مینوں میرا عبداللہ نظر نہیں آندا میرا سرتاج نظر نہیں آندا تو سونا میرے عبداللہ نو کتے چھوڑ کے آئے ہو تے بولن والے نے آکھیا نہیں آمینہ عبداللہ تے یسرب دے مقام تے وفات پا گیا عبداللہ تے یسرب دے مقام تے اللہ نو پیارا ہو گیا وے سیدہ آمینہ دی اکھاں برس گئیاں نے قدمہ تلو زمین نکل گئی ہے زاروں کے تار روئی جا رہی نے رو کے فرما دیا نے اے عبداللہ ایک وار تے مکے آ جاندہ عبداللہ ایک وار تے آندہ میں تینوں مبارکہ دن دی عبداللہ تو کڈا راضی ہوندا عبداللہ تو کڈا خوش ہوندا اے عبداللہ تینوں موت نے آواز ماری تو لبئی کہہ دیتا موت نو اپنے سینے دنا لگا لیا مکے آڑا پسند نہ کیتا عبداللہ میں سارے عرب اندر نظر ماری ہے مینوں تیرے جیسا چنگا جوان نظر نہیں آیا تیرے جیسا اچھا خامد نظر نہیں آ رہا عبداللہ آج عبداللہ تو نہیں گیا بلکہ میری تے دنیا ہی خراب ہو گئی ہے فیصلہ باب دے نوجوانوں جان دے ہونا عورت دا خامد زندہ ہوئے عورت تختہ تے راج کر دیئے سرتاج زندہ ہوئے عورت تختہ تے راج کریا کر دیئے عورت دا خامد فوت ہو جاوے عورت گلی دے ککھاں تو ہوڑی ہو جایا کر دیئے سیدہ آمینہ روندیاں واپس اپنے کارم در گئیاں نے مورخین نے لکھی آوے رات دیکھ دے رہے اندر بی بی آمینہ نے کئی بار اٹھ کے بیٹھ جانا زاروں کے تار رون لگ جانا رو کے فرمانا عبداللہ تیرے بنا تے کردہ بیڑا کھان لو آندے اے عبداللہ میں تے اپنی زندگی گزار لماگی اوکھے دن گزارا یا سوکھے دن گزارا عبداللہ میں تے اپنا وقت گزار لماگی چنگے دنوں منتے پھر بھی مندے دنوں منتے پھر بھی پر اے جڑا بچہ دنیا تھے آنے والا ہے اس بچے دے نال پیار کون کرے گا اے بچہ زندگی کیویں گزارے گا اے دے ساتھ شفقت دا ہاتھ کون رکھے گا اس بچے نو سینے دے نال کون لگائے گا اے دے متھے تے بوسا کون کرے گا اے بچہ کنوں فرمائشاں کرے گا اے دیاں فرمائشاں پوریاں کون کرے گا سیدہ آمینہ رویا کر دیاں نے ایک بار آواز ہے آمینہ کیوں روئی جا رہی ہے آکھے اس بچے دی وجہ تو روئی جا رہی ہوں آواز ہے آمینہ غم نہ کر پریشان نہ ہو اس بچے دی وجہ تو رویا نہ کر اے جڑا بچہ دنیا تھے آ رہے آوے اے عام بچہ نہیں آمینہ اے ایسا بچہ تیری گودی اندر آ رہے آوے جدا چرچہ مشرق اندر بھی ہوئے گا جدا چرچہ مغرب اندر بھی ہوئے گا جدا چرچہ شمال اندر بھی ہوئے گا جدا چرچہ جنوب اندر بھی ہوئے گا جدا چرچہ زمین تے بھی ہوئے گا جدا چرچہ آسمان تے بھی ہوئے گا نہیں آمینہ ایسا شہزادہ تیری گودی اندر آنے والا ہے جتوں تک خدا دی خدائی ہوئے گی او تو تک مصطفیٰ دی مصطفیٰ ہوئے گی نبی رحمت کہہ دیو صلی اللہ میرے پیغمبر تے رحمت بن کے آئے جتھے جتھے پیر ہوتے فرمایا پریشان نہ ہو ادھر خواب آیا عبدالمطلب نو خواب وچ ویکھیا جسم وچوں ایک زنجیر نکلی ہے اس زنجیر نے مشرق مغرب شمال جنوب نو اپنی لپیٹ اندر لے لے ایدی تعبیر کروائی دسن والیاں نے آکھیا تیرے خاندان نسل وچوں او شہزادہ آن والا ہے جدا نام محمد ہوئے گا صلی اللہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ
امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا سیدہ آمینہ نے وقت گزر دیاں ربیع الاول دا مہینہ آیا وے ربیع الاول دا مہینہ آیا ہے مولانا صفی الرحمن مبارک پوری صاحب نے الرحیق المخدوم اندر لکھے آوے نبی پاک صلی اللہ علیہ وسلم 9 ربیع الاول سوموار والا دن نے میرے محبوب پیغمبر اس کائنات اندر تشریف لے آئے نے بی بی آمینہ بیان کر دیا نے عورت دیاں جدو بچہ پیدا ہوندے تے بہت ساریاں پریشانیاں دا سامنا کرنا پہندا وے بہت ساریاں تکلیفاں دا سامنا کرنا پہندے لیکن جدو سونے مصطفیٰ آئے اللہ نے میرے تے فضل فرما دیتا وے جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے سونے مصطفیٰ آئے نے امام کائنات صلی اللہ علیہ وسلم نے نبی پاک جدو اس کائنات اندر تشریف لے آئے نے توجہ کرنا غور کرنا بی بی آمینہ بیان کر دیا نے پھر انج کر کے آئے بڑے بڑے آئے نبی پاک دے چاچے تائے آئے آنکھیں آمینہ مبارک ہوئے ابو جال آیا وے آنکھیں آمینہ مبارک ہوئے ابو لاب آیا آمینہ مبارک ہوئے عتبہ آیا آمینہ مبارک ہوئے عبد المطلب نو پتا چلے وہ میرا بیٹا جڑا عبداللہ وفات پا گیا وے عبداللہ دے گھر اندر اللہ نے پتر عطا فرمایا ہے پوچھو نانا بزرگاں دے کولو جنہ دے بیٹیاں دے گھر اندر اولاد ہون والی ہوئے پتر اللہ نو پیارے ہو جاوے پھر پوترے کنے پیارے لگیا کر دینے پوتریاں دے نال کنی محبت ہویا کر دیئے انج کر کے عبد المطلب دوڑ دیاں آئے گھر اندر داخل ہویا وے آکھیا نی آمینہ لے آنا میرا پوترا میریاں باما دے اندر دے دے انج کر کے میرے مصطفیٰ نے اٹھایا وے عبد المطلب دی اکھاں برسی جا رہیاں نے آکھیا آمینہ تیرے پتر دے ہاتھ تے میرے عبداللہ ورگے نے تیرے پتر دی اکھاں تے میرے عبداللہ ورگیاں نے تیرے پتر دا چہرہ تے میرے عبداللہ ورگ ہے نہیں آمینہ اے تے ہو بہو میرے عبداللہ ورگا وے انج تکیا سیدہ آمینہ زاروں کے تار ہوئی جا رہیاں نے آمینہ جس عورت دے ہاں پتر پیدا ہوئے عورت رویا نہیں کر دیو تے راضی ہویا کر دیئے نصیبہ والیاں دے گھر اندر پتر جم دینے نصیبہ والیاں دے گھر اندر بیٹے ہم دینے آمینہ تیری اکھاں کے اوپر سی جا رہیاں نے آکھیا اے عبد المطلب ہے آج ابو جال آیا انہیں آکھے آمینہ مبارک ہوئے ابو لاب آیا انہیں آکھے آمینہ مبارک ہوئے عتبہ آیا انہیں آکھے آمینہ مبارک ہوئے تسی آئے ہو تسی بھی آکھے نہیں آمینہ مبارک ہوئے رونا اس وجہ تو آئے آج اس بچے دا باپ عبداللہ زندہ ہوں آج عبداللہ موجود ہوں عبداللہ آکھدا نہیں آمینہ مبارک ہوئے نہیں آمینہ مبارک ہوئے آج خوشیاں دے رنگی وکرے ہوں آج عبداللہ موجود ہوں عبداللہ کی ڈا راضی ہوں عبداللہ کی ڈا خوش ہوں میں اس وجہ تو رو رہی ہوں اے مبارکاں دین والے تھوڑی دیر دے بعد اپنے اپنے کرانو تر جان گے میرے لال دا خیال کون کرے گا میرے پتر نو سینے تے کون لٹائے گا میرے بیٹے دے نال ناز نخرے کون کرے گا آکھے آمینہ غم نہ کر پریشان نہ ہو میں اپنی عبداللہ تو زیادہ تیرے پتر دا خیال کراں گا عبداللہ تو زیادہ محبتہ کراں گا عبداللہ تو بھی زیادہ پیار کراں گا آمینہ پریشان نہ ہو ادھر نبی پاک دی عمر 7 دن ہوئی ہے 7ویں دن عبد المطلب نے نبی پاک دا کیکا کیتے رشتہ دار آئے بے فیملی والے آئے برادری والے آئے نے عقیقے تے کھانا کھادا کھانا کھان دے بعد جان لگے نے آکھے عبد المطلب اے جڑا بچہ عبداللہ دے کار اندر پیدا ہویا ہے بلا دسنا اے دا نام کی رکھے ہی فرمایا میں اے دا نام رکھے ہے محمد صلی اللہ ہو مجھے بولو صلی اللہ ہو انہاں کیا ایک ہی نام ہویا عیدت معنی سب سے زیادہ تعریف کیا گیا پتہ نہیں بڑا ہو کے کیویں دا بنے گا انج کر عبد العزہ رکھ دے عزہ بت دا بندہ فرمایا نہیں عبد العزہ نہیں رکھنا عبد الحبل رکھ دے فرمایا نہیں عبد الحبل بھی نہیں رکھنا بڑے بڑے پتاں دا نام فرمایا نہیں میں او دا چہرہ تکیا ہے مینوں اے ہوئی نا او دے چہرے تے پھپے ہے اے ہوئی نا رکھے ہے آؤ ذرا تانوں دا دیدار کرانا تسی بھی ویکھ کے دسو نا پلا اے نا پھپدا ہے کہ نہیں پھپدا محمد دے چاچے تے بابے تے تائے محمد جا 7 دن دے ہوئے تے آئے کٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے
محمد دے دادا نو کہندے نے سارے جو عبداللہ دی بن نشانی ہے آیا ہے کی نام لڑکے دا رکھیا رکھایا اے دادا نے سنیا تی اگو سنایا میں ہے اس دا نام محمد رکھایا محمد سنیا تے پہ گئے ککارے محمد دے دادا نو کہندے نے سارے عبدالعزا رکھ دا یا عبدالمناتی پھر بھی تا ہوندی کوئی گل باتی اے ساڑے تے نزدیکی اوکھا جے آگئے ایک ہی نام محمد انوکھا جے آگئے اے دادا نے سنیا تے اندر صدائے محمد اٹھا کے گودی لے آئے لگے کہن سبنو لگے کہن سبنو لگے کہن سبنو لے اکھاں تے چکو میرے سونے بیٹے دا مکھڑا تے تکو لگے کہن سبنو لے اکھاں تے چکو میرے سونے بیٹے دا مکھڑا تے تکو جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں محمد نہ رکھاں تے کی نام رکھاں صلی اللہ بلند آواز صلی اللہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سیدہ آمینہ دی گودی اندر وقت گزر دیاں امام کائنات صلی اللہ علیہ وسلم نے اپنے کار اندر تے پتہ چلے آوے کسی نے کہہ دیتا مکہ مکرمہ دے اندر منادی ہوئی ہے آکھیا بنو سعد قبیلے دیاں دائیاں آ رہی نے بچے لین واسطے اپنے بچیاں نو تیار رکھے آجے فلاں دن تک پہنچ جان گیاں بنو سعد قبیلے دیاں دائیاں جدو پتہ چلے آوے ہر ماں نے اپنے بچے نو تیار کیتا ہے سیدہ آمینہ نے میرے مصطفیٰ نو تیار کیتا ہوئے انج کر کے دائیاں آ گئیاں نے مکہ مکرمہ دے اندر پہلی آئیے دائی آئیے دروازے تے دستک دی تھیے سیدہ آمینہ فرما دیے نے ام احمد جلدی جانا دروازہ کھولے آوے بی بی آمینہ انتظار پیاں کر دیاں سڑ جیڑی دائی آئے گی میرے مصطفیٰ نو تکے گی تے لے کے جائے گی رہ نہیں سکے گی میرے پتر نو ضرور لے کے جائے گی ایج کر کے دائی آئیے انہیں آکھیا نہیں آمینہ کار اندر بچہ ہے کہ کوئی نہ فرمایا بچہ غیبے آکھیا بچے دا باپ نظر نہیں آ رہا آکھیا بچے دا باپ تے اللہ نو پیارا ہو گیا وے اے دائی اوتھوئی واپس موڑ پئی ہے آکھیا اس بچے نو تک کے کی کرنا ہے اس بچے نو چک کے کی کرنا وے جدا باپ دنیا تو رخصت ہو گیا ہے اے نوجوانوں تھے میں بات آکھنا چاہنا ماں ساڑھے اگر کوئی بچہ پیدا ہوئے ادا باپ فوت ہو جاوے اسی آکھنیا منحوس بچہ ہے انہیں اپنے باپ دی جان لے لئیے بچے دی پیدائش دے چند منٹا بعد اگر ماں دنیا تو رخصت ہو جائے اسی آکھنیا بچہ منحوس ہے انہیں ماں دی جان لے لئیے بلا دسو نا کوئی بچہ چاہتا ہے کہ میرا باپ فوت ہو جاوے کوئی بچہ چاہتا ہے کہ جمن والی ماں ہی دنیا تے نہ رہے نا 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 انج دے بچے منحوس نہیں ہوندے میرے مصطفیٰ بھی تے جگاں دے پیر نے نبی پاک دیاں تو پہلے ہی پیغمبر دے والد دنیا تو رخصت ہو گئے نے دوسری دائی آئیے آکھیا آمینہ بچہ ہے کہ کوئی نہ فرمایا بچہ تے موجود ہے آکھیا بچے دا باپ نظر نہیں آ رہا فرمایا باپ اللہ نو پیارا ہو گیا ہے جیڑی بھی دائی آم دیئے اے کوئی سوال کر دیئے تے واپس مڑ جان دیئے بی بی آمینہ دی اکھاں برس گئی آنے میرے مصطفیٰ نو سینے نہ لائے زاروں کے تار رو لگ گئیاں رو کے فرما دیا نے اے عبداللہ میں تینوں زندگی دے کس موقع تے یاد کرا عبداللہ آج دائیاں نے پرانے زخم تازہ کر دیتے نے اے عبداللہ آج تو موجود ہندہ دائیاں آپس اندر چگڑا کر دیا ایک دائی آخدی میں لے کے جاواں گی عبداللہ دا بیٹا دوسری دائی آخدی میں لے کے جاواں گی عبداللہ آج تو نہیں ہے دائیاں نے میرے پتر نو چکنا بھی گوارا نہیں کیتا میرے پتر نو تکنا بھی گوارا نہیں کیتا مصطفیٰ نو سینے نہ لائے فرمان دیے نے امی احمد دروازہ بند کر دے کی ہویا جے دائیاں میرے لال نو لے کے نہیں گئیاں میں آپ ہی اپنے محمد نو پال لواں گی میں آپ ہی اپنے محمد نو سام لواں گی جدو ساریاں دائیاں واپس چلیاں گئیاں نے آخر اندر آئیاں نے حلیمہ سادیہ نے دروازے تے دستک دیتی ہے فرمان دیے نے امی احمد دروازہ کھول ہو سکدا وے کسے دائی نو ترسی آ گیا ہوئے
انج دروازہ کھولے آوے حلیمہ ساتھیہ نظر آئی آکھیا نہیں حلیمہ شاید تینوں پتا نہیں ہے اے جڑا بچہ میری گودی اندر اے دا باپ اللہ نو پیارا ہو گیا ہے جویں باقی دائیاں ٹر گئیاں نے حلیمہ جا تو بھی چلی جا میں آپ ہی اپنے پتر دا خیال کر لما گی میں آپ ہی سانب لما گی آکھیا نہیں آمینہ غم نہ کر پریشان نہ ہو میں تیرا پتر چھڑ کے نہیں جان دی میں تیرا لال لے کے جاواں گی اج کت نظرہ مینوں دیدار کرا دے ذرا مینوں دیدار کرا دے حلیمہ سعدیہ نے دیدار کیتا سیدہ آمینہ نے دیدار کرایا حلیمہ سعدیہ نے تکیا انگلی منہ اندر پائی ہے تے نبی پاک دے چہرے تے نظراں پہ گئیاں نے تکی جا رہی ہے تے آمینہ فرما دیا نے حلیمہ سوچ دی ہوئے گی لے جاواں یا چھڑ جاواں حلیمہ سوچ دی ہوئے گی کی کراں لے جاواں یا چھڑ جاواں نہیں حلیمہ لے جا میرے لال محمد نو لے جا میں محمد دی ماں تیرے حق اندر دعاواں کراں گی میرا پتر بڑیاں برکتاں والا ہے میرا پتر بڑیاں رحمتاں والا ہے حلیمہ لے جا میرے شہزادے نو اللہ تیرے گھر اندر کرم فرمائے گا اللہ فضل فرمائے گا حلیمہ سعدیہ فرما دیا نہیں آمینہ اے گل میں نہیں سوچ رہی بلکہ میں تے اے سوچ رہی ہاں میں بڑے بڑے بچیاں نو تکیا میں بڑے بڑے بچیاں نو چایا میں بڑے بڑے بچیاں نو کھڑایا میں بڑے بڑے بچیاں نو سانبیا میں بڑے بڑے بچیاں نو پالیا آمینہ تینوں مبارک ہوئے تیرے لال محمد ورگا آج تک میں تکیا صلی اللہ تکنا کی تُسی سونے رب نے بنایا بولو سونے رب نے بنایا جی کیڈا سونا رب سونے نو بنایا تے سونے آندے مان ٹوٹ گئے کیڈا سونا رب سونے نو بنایا تے سونے آندے مان ٹوٹ گئے سونے ورگا خاں خاں آقا ورگا خاں جی مدنی ورگا نہ کوئی سونا آیا تے سونے آندے مان ٹوٹ گئے کالی زلفاں آنکھ نورانی ویکھ کے دنیا ہوئی دیوانی کالی زلفاں آنکھ نورانی ویکھ کے دنیا ہوئی دیوانی جدو زلفانو جدو زلفانو چہرے تو ہٹایا تے سونیاں دے مان ٹوٹ گئے جدو زلفانو جدو زلفانو چہرے تو ہٹایا تے سونیاں دے مان ٹوٹ گئے کتنا سونا رب سونے نو بنایا تے سونیاں دے مان ٹوٹ گئے یوسف برگے عہدے پردے سونے عہدہ پانی بھر دے یوسف برگے عہدے پردے سونے عہدہ پانی بھر دے کسے مانے کسے مانے نہ ایڈا سونا جایا تے سونے آندے مان ٹوٹ گئے کسے مانے کسے مانے نہ ایڈا سونا جایا تے سونیاں دے مان ٹوٹ گئے سونے تی من مغنی آقا ہر سونے تو سونے آقا سونے تی من مغنی آقا ہر سونے تو سونے آقا جدو حبشینو جدو حبشینو سینے نال لایا تے سونے آندے مان ٹوٹ گئے جدو حبشینو جدو حبشینو سینے نال لایا تے سونیاں دے مان ٹوٹ گئے کتنا سونا رب سونے نو بنایا تے سونیاں دے مان ٹوٹ گئے سونے ورگا آقا ورگا خاں جی مدنی ورگا نہ کوئی سونا آیا تے سونیاں دے مان ٹوٹ گئے پھر کہو سبحان میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ
امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے یا دیوانے پروانے توجہ کرنا کون میرے پیغمبر نے حلیمہ سعدیہ فرما دیے نے نی آمینہ میں تیرا پتر چھڑ کے نہیں جانا میں تیرا لال لے کے جانا وے لے آنا ذرا میرے مصطفیٰ نو انج کر کے حلیمہ سعدیہ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو چکیا میرے وال تکنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو نہ لے آوے میرے محبوب پیغمبر نو نہ لے کے چلیاں نے تے سیدہ آمینہ فرما دی حلیمہ ذرا ٹھہرنا حلیمہ ذرا روکنا حلیمہ سعدیہ رکیاں نے انج کر کے پھر نبی پاک نو پکڑے ہے ماں نے اپنے سینے دینا لگایا وے اپنے پتر دے متھے تے بوسا کیتے میرے پیغمبر نال راج راج کے پیار کیتے ماما والے ہو جان دے ہو نا جدو پتر جان لگ دینے کتے پردیش اندر تے ماما مڑ مڑ کے متھے بوسا کر دیاں نے بار بار پتر وال تک دیاں نے تے دعاواں کر دیاں نہیں اللہ میری امانت تیرے سپرد دے اللہ میرے لال تے کوئی دکھ نہ آوے اللہ میرے پتر تے کوئی پریشانیاں نہ آون آکھیا نہیں حلیمہ گل یاد رکھنا میرے لال محمد دا خیال رکھنا نہیں حلیمہ سعدیہ اگر میرے پتر نو بھوک لگے اپنے بچے تو پہلا میرے لال نو دودھ پلا دیویں میرے پتر نو توپ بھی نہ لگن دیویں تے بھوک بھی نہ لگن دیویں نہیں حلیمہ یاد رکھی اگر زیادہ دیر ہو جائے تے میں نہ آ سکا حلیمہ تو آپ ہی لے کے آ جاویں کیونکہ میرا سر تاج تے اللہ نو پیارا ہو گیا ہے عبداللہ زندہ خندہ میں بار بار اپنے محمد نو ملن آیا کر دی میں بار بار خود ہی چل کے آ جایا کر دی لیکن میرا خامد اللہ نو پیارا ہو گیا ہے جنہ عورتاں دے سر تاج رب نو پیارے ہو جاوے وہ عورتاں پھر بازار دی زینت نہیں بنیا کر دیاں زیادہ بازاراں اندر نہیں جایا کر دیاں اسی خاندانیاں حسب نسب اللہ بلند شان والے ہاں ہو سکتا ہے میں زیادہ نہ سکاں پر ایک گل ضرور ہے زیادہ دن گزر گئے میں اداس ہو جاواں گی میرے لال نو لے آ کے ملا جاویں حلیمہ سعدیہ نے میرے مصطفیٰ نو نال لے اے چل دیاں پہنچیاں نے حارس دیاں نظرہ پہیاں آکھیا حلیمہ جلدی آؤ اے تیرا پتر عبداللہ روئی جا رہے ہے بھوک دی وجہ تو روئی جا رہے آوے حلیمہ اپنے عبداللہ نو دودھ پھیلا حلیمہ سعدیہ آئیاں فرما دیاں نے حارس ہے میرے وجود اندر تے دودھ ہے ہی کوئی نہیں میں کچھ کھاتا نہیں ہے میں تھکی ہاری واپس لوٹیاں بچہ کوئی اور نہیں ملے ایک بچہ لے کے آئیاں تے بھی یتیم ملی ہے اے جڑا بچہ گودی پایا ہے اے دا باپ اللہ نو پیارا ہو گیا ہے اے کوئی بچہ رہ گیا سی باقی امیران دے بچے تے دائیاں لے گئیاں چودھریاں دے بچے تے باقی دائیاں لے گئیاں وڈیریاں دے بچے تے باقی دائیاں لے گئیاں اے محمد دی بچے اسی جدا باپ اللہ نو پیارا ہو گیا ہے میں رب دی رحمت سمجھ کے اپنی گودی پالے ہے انج کر کے تھوڑی دیر گزری ہے میرے مصطفیٰ رون لگ گئے حلیمہ فرما دیا نے میں سوچیا اے مہمان نواں آیا ہے ہو سکتا ہے ایدی وجہ تو اللہ فضل فرما دے وے میں نبی پاک نو اٹھایا اپنی گودی اندر لٹایا سونے مصطفیٰ دا چہرہ اپنے جسم دے نال لگایا جدو پیغمبر دے لب مبارک حلیمہ سعدیہ دے جسم دے نال لگے نے اللہ نے بھوکاں بھی مٹا دیتیاں نے اللہ نے پیاساں بھی مٹا دیتیاں نے اور حلیمہ فرما دیا نے میرے محمد نے بھی رج کے دودھ پیتا میرے پتر عبداللہ نے بھی سیرو کے دودھ پیتا ماشاءاللہ ماشاءاللہ نعرہ تکبیر شان صحابہ شان مصطفیٰ شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی شیر جرزانی ماشاءاللہ ماشاءاللہ شیر اہل حدیث ترجمان مسلک حقہ اہل حدیث حضرت مولانا محمد حنیف ربانی صاحب الحمدللہ ثم الحمدللہ تشریف لیا چکے نے دعا ہے اللہ تعالیٰ انہ دے علم اندر عمر اندر عمل اندر برکت فرمائے آواز اندر انداز اندر اللہ اور نکھار پیدا فرمائے تسی جتنے دوست محبت لے کے آئے ہو اللہ تواڈی محبت تواڈی لئے ذریعہ نجات بنائے سارے کہہ دو آمین آخری بات
میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا. اور حلیمہ سعدیہ دی گود اندر جدو میرے مصطفیٰ نہیں سڑ ادو حلیمہ سعدیہ غریب اور نبی پاک گودی اندر آئے. حلیمہ سعدیہ امیر ہو گئیاں نے. جدو مصطفیٰ گودی اندر نہیں سڑ ادو حلیمہ سعدیہ نو بھوک لگی ہے. جدو نبی پاک گودی اندر آ گئے اللہ نے بھوکاں بھی دور کر دیتیاں, اللہ نے پیاساں بھی دور کر دیتیاں نے. انج کر کے سواری تے بیٹھے نے. حلیمہ سعدیہ فرما دیاں نے جدو اسی سواری تے بیٹھے ہیں اللہ تعالیٰ نے سواری دیاں ساریاں بیماریاں میں دور فرما دیتیاں. جتھے جتھے پیر ہوتے ہوتے بولو ہوتے ہوتے جے محبوب حلیمہ دی گودی وچ تے بھوکاں مٹ گئیاں, جے سینے دے نال تے دودھ دا انتظام ہو گیا, جے سواری تے بیٹھے تے سواری نان سٹاپ ہو گئی. آکھ دے ہو نا بھئی جے گڑی چنگی بھی ہوئے ڈرائیور ہی ٹھلا ہوئے تے گڑی کی کرے, تے ڈرائیور چنگا ہوئے گڑی پاہمیں ٹھلی بھی ہوئے تے کسے پلے کسے پنے لا لے گا. نبی پاک سواری تے یا بیٹھے نہیں, اللہ نے ساریاں بیماریاں دور فرما دیتیاں. جدو پہنچے نا اونا اگلے کافلے والیاں دے کول کسی نے مڑ کے ویکھیا, انہیں کہا تے حلیمہ آ رہی ہے. حلیمہ تینوں اتھو چلو بچہ تے کوئی لبیا نہیں ہونا کیونکہ سارے امیراں چودھریاں وڈیریاں دے نمبرداراں دے سرداراں دے بچے اسی لے کے آ گئیاں. چل کم از کم تینوں سواری تے چاج دی لب گئی. آکھیا سواری نہیں میں اتھو وٹا کے آئی, میں تے سوار بدل کے آئی ہاں. ایسا سوار ہے جڑا براق تے بیٹھے جتو تک نگاہ جائے اتو تک براق دے قدم جان. آمینہ مائی دا ہے لال بڑا سوہنا, چانی عبداللہ دا بے مثال بڑا سوہنا. آمینہ مائی دا ہے لال بڑا سوہنا, چانی عبداللہ دا بے مثال بڑا سوہنا. تو آغا پیشانی یاسین دا سہرا ہے, نشرہ سینہ ہے والفجر دا چہرہ ہے. تو آغا پیشانی یاسین دا سہرا ہے, نشرہ سینہ ہے والفجر دا چہرہ ہے. زلف دا کی پوچھنے زلف دا کی پوچھنے اوے ہر وال بڑا سوہنا. زلف دا کی پوچھنے اوے ہر وال بڑا سوہنا, چانی عبداللہ دا بے مثال بڑا سوہنا. آمینہ مائی دا ہے لال بڑا سوہنا, چانی عبداللہ دا بے مثال بڑا سوہنا. ویکھ کے سوہنے نو دل پھڑ لے مایاں نے, سادیاں نو آکھے رل مل کے دایاں نے. ویکھ کے سوہنے نو دل پھڑ لے مایاں نے, سادیاں نو آکھے رل مل کے دایاں نے. جیڑا اج آئے جیڑا اج آئے ہو تیرے نال بڑا سوہنا. جیڑا اج آئے ہو تیرے نال بڑا سوہنا, چانی عبداللہ دا بے مثال بڑا سوہنا. ہو کے ہاواں دی میری گالی اج رک گئی ہے, سادیہ پئی آکھے میری غربت مک گئی ہے. ہو کے ہاواں دی میری گالی اج رک گئی ہے, سادیہ پئی آکھے میری غربت مک گئی ہے. حال کی پوچھ دیاں جے حال کی پوچھ دیاں جے نی میرا حال بڑا سوہنا.
حال کی پوچھ دیاں جے میرا حال بڑا سونا چانی عبداللہ دا بے مثال بڑا سونا ربیع الاول دا اے پاک مہینہ سی آمینہ دی گودی آیا لال نگینہ سی پھر کہہ دے سبحان اللہ 1000 روپے آؤ بھی مولویوں کو شان مصطفیٰ شان مصطفیٰ حضرت مولانا انعام اللہ عثمانی صاحب ربیع الاول دا اے پاک مہینہ سی آمینہ دی گودی آیا لال نگینہ سی او دن او مہینہ او سال بڑا سونا او دن او مہینہ او سال بڑا سونا چانی عبداللہ دا بے مثال بڑا سونا آمینہ مائی دا ہے لال بڑا سونا چانی عبداللہ دا بے مثال بڑا سونا اللہ تعالی نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظمت شان مقام مرتبے نو سمجھن دی توفیق نصیب فرمائے ویکھو نا میرے محبوب پیغمبر اس کائنات اندر آئے اتنا شان مقام اور مرتبہ لے کے آئے کہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے بھی آکھیا بھی محبوب دا شان ویکھنا ہوئے اخلاق و کردار ویکھنا ہوئے قرآن تسی کھول دیو جتھو جتھو کھول دے جاؤ گے محبوب دا کردار آپ دا معیار آپ دا اخلاق تو انہوں نظر آندہ جائے گا اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا پہن لو گلے میں کرتا محمد کی غلامی کا صلی اللہ علیہ وآلہ وسلم آخر دعوان السلام علیکم الحمدللہ وحدہ والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون
بالله السميع العليم من الشيطان الرجيم واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے یہ آواز ایک جگہ رہن دو، ایکو بیس بند کر دو، سادہ آواز کھول دو ذرا، بس بار بار نہ انہوں چھڑو. صاحبوں اور عزیز ساتھیوں، کافی دیر تو علماء کرام دے بیانات اور خطابات سماعت فرما رہے ہو. اللہ دے حضور درد دل نہ اے دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور جس ذوق اور محبت دے نال احباب جماعت نے اس پروگرام دا انتظام و اہتمام کیتا، اللہ انہاں دی اس کاوش کوشش اور محنت نو شرف قبولیت نال ہم کنار فرمائے. اللہ خالق و مالک نے اشرف المخلوقات دا منصب انسان نو عطا فرمایا، یعنی تمام مخلوقات چوں سب نالوں افضل، اشرف، اعلیٰ اور بہتر اللہ نے حضرت انسان نو بنایا. پھر تمام انساناں چوں انبیاء علیہم السلام دی جماعت نو اللہ نے افضل اور اعلیٰ بنایا. پھر سارے انبیاء چوں آمنہ دے لال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دی ذات پاک نو اللہ نے سب نالوں افضل اور سب نالوں اعلیٰ بنایا. میرے بھائیو، میرے برادر، جتنے انبیاء علیہم السلام اس دنیا تے جلوہ گر ہوئے نے، تشریف لے آئے نے، ان تمام انبیاء دی آمد دا بیست دا ایک خاص مقصد سی کہ معاشرے دے بگڑے لوگاں نو راہ راستے لے آنا، جو اللہ تو دور جا چکے سن انہاں نو اللہ دا مقرب بنانا، جو جہنم دے کنارے پہنچے سن جہنم تو بچا کے اللہ دے جنت دا حقدار بنانا. اور نبی پاک علیہ السلام آپ تشریف لے آئے، آپ دا مشن بھی یہ ہے
نبی پاک علیہ الصلاۃ والسلام آپ دی آمد دا جشن، ایک ہے آپ دی آمد دا جشن، ایک ہے نبی پاک علیہ السلام دی زندگی پاک دا مشن۔ مولانا فرما رہے سر کہ نبی پاک علیہ الصلاۃ والسلام آپ دی آمد دا مشن کیے، نبی پاک علیہ السلام دی آمد دا مقصد کیے، حضور کیوں دنیا تے تشریف لے آئے، نبی پاک علیہ السلام دی کی ذمہ داری کی ڈیوٹی اللہ ذوالجلال والاکرام نے لگائے۔ ہر نبی اور نبی پاک علیہ السلام معاشرے دی اصلاح کرنے واسطے تشریف لے آئے۔ سب تو بڑا کم اور سب تو بھاری ذمہ داری کہ معاشرے دی اصلاح کیتی جائے۔ نبی علیہ السلام نے اس گئے گزرے دور دے اندر جدوں کہ لوگ اللہ دیاں نافرمانیاں تے کمر بستہ، ہر پاسے شرک دے اندھیرے، بدعات دے اندھیرے، خرافات دے اندھیرے، اللہ دیاں نافرمانیاں دے اندھیرے، ان گئے گزرے ادوار دے اندر نبی پاک علیہ السلام توحید و سنت دا چراغ روشن کرنے واسطے اللہ ذوالجلال نے مبعوث فرمایا۔ آؤ ذرا نبی پاک علیہ السلام تشریف لے آئے، آپ دا مشن کی سی کہ معاشرے دی اصلاح کیتی جائے۔ تیری اور میری ذمہ داری بھی اے ہوئی ہے۔ آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرما لو۔ اللہ نے اپنے محبوب تے قرآن نازل فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا۔ جاگ دی ہو نا جی ماشاءاللہ، ہاں بوو جویں تہاڈا دل کردا ہے گوڈے چھوٹے پھاڑ کے بوو، حالات ٹھیک نہیں گے، جتی گم ہو جائے تے جتی لب جاندی ہے، گوڈیاں دا ذرا مسئلہ بھی ہے، اس واسطے اپنی شاید آپ دھیان رکھو تے گوڈے چھوٹے گھٹ کے ذرا پھاڑ کے رکھو کہ تے نس نہ جان تے اون جے وے کہ جویں تہاڈا دل کردا جویں آسانی نہ تسی بیٹھ سکدے ہو بیٹھو، اللہ دی توفیق نال تشریف رکھو۔ میں انشاءاللہ بڑے اختصار نال چند باتاں تواڈی خدمت دی اندر پیش کرانگا۔ ساڈے محترم بھائی بزرگ حاجی عبدالستار صاحب اور چوری محمد سردار گجر صاحب، اس مسجد دی انتظامیہ قاری محسن الہی ظہیر صاحب اور انہاں دے رفقا، جس ذوق جس محبت جس پیار نال اللہ دے اس عظیم الشان گھر دی آپ یاری فرما رہے نے، اللہ انہاں سارے انو دنیا دے اندر بھی عزتاں عظمتاں نال مالا مال فرما تے سونیا جننے بیٹھے نے سارے انو قیامت دے دن عزتاں عظمتاں نال مالا مال فرما دینا۔ توجہ میرے وار رکھے آجے، اللہ دے قرآن دے الفاظ تے غور فرمانا۔ اللہ ذوالجلال فرمان دینے وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا۔ قرآن پاک ایتھے ہے کہ قرآن پاک ایتھے لیا کے رکھو۔ پچھلے دنوں ایک پروگرام تے مینوں جان دا اتفاق ہویا، مینوں کیڑے ویلے یاد آ گیا، مناظر اسلام مولانا رانا شمشاد سلفی رحمت اللہ علیہ، اللہ اس مرد مجاہدی قبر تے رحمت دی برخہ نازل فرمائے۔ میں کوئی مہینہ سوا مہینہ پہلا انہاں دے شہر نارنگ منڈی تقریر واسطے گیا تے حضرت مناظر اسلام میرے نال دی کرسی تے تشریف فرماسن تے فرمان لگے ہو قرآن لے آ کے رکھو۔ حضرت روپڑی صاحب رحمت اللہ علیہ فرمایا کردے سن میز تے قرآن دا ہونا ضروری ہے، اللہ دیاں رحمتاں دا می وسدا رہندا ہے۔ کوئی اتوں ویکھ کے پڑھے زبانی پڑھے جویں او دا دل کردا ہے پڑھے، لیکن تیری ٹیبل تے اللہ دا قرآن ہونا ضروری ہے۔ قرآن دی برکت نال اللہ دلاں نو بہار نصیب فرما دیندے نے۔ اس واسطے خصوصاً جڑے علماء کرام منتظمین نے جلسے کران والے انہاں نو چاہیے آئندہ ہر ٹیبل تے جلسے دی ٹیبل تے کم از کم قرآن دا نسخہ ضرور ہونا چاہیے۔ غور فرمانا، اللہ فرمان دینے وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا۔ اے پتر جتھے ایسی اتھے ہی رہن دے،
تینوں میں پہلا گزارش کی تھی بار بار نہ انہوں چھیڑ وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إخوانا وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فَأَنْقَذَكُمْ مِنْهَا اللہ ذوالجلال نے کئی چیزاں اس آیہ مبارکہ دے اندر بیان فرمائیاں پہلی چیز وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا اور کلمہ پڑھنے والے ہو سارے دے سارے اللہ دی ایس رسی نو مضبوطی نہ پڑھ لو اے رسی دا معنی اے نہیں اللہ نے اسمان تو رسی نازل فرمائی ہے تے انہوں سارے کٹ کے پڑھنا وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا اے جے اللہ دی رسی اللہ دا قرآن جے اور انج سمجھو ایک اپنے ہاتھ وچ اللہ دا قرآن پڑھ لو دوسرے ہاتھ اندر مصطفیٰ دی سنت فرمان آپ دی حدیث پکڑ لو کائنات دی اندر بھی رب عزت عطا فرمائے گا قیامت نو بھی اللہ عظمت عطا فرما دے گا اور اے ساڑی خوش نصیبی ہے دو انعام خداوند کیتے کنے ہولی ہولی بولے آجے کنے تھوڑا جا ہولی بولو کنے دو انعام خداوند کیتے اے اوپر اہل ایمان ایک قرآن محمد دجے تے سرور اچیاں شانہ جنان دے ہاتھ اے دو آئیاں یعنی قرآن تے حدیث جنان دے ہاتھ اے دو آئیاں اونا پائیاں کل پھلائیاں تے اینا دوان دا دامن پڑیا پھر رحمت چڑیاں لائیاں جو کر دینے عمل قرآن حدیثی جو کر دینے عمل قرآن حدیثی او دوئی جہانی تارے جو کرن خلاف قرآن حدیثوں اے جے مسلک اہل حدیث اے ہے یہ دعوت اہل حدیث اے ہو یہ پیغام اہل حدیث کہ لوگوں ساری کائنات نالو ناتے تے رشتے تے رابطے توڑو قرآن نہ رشتہ جوڑو آمینہ دے لال نہ رشتہ جوڑو آؤ ذرا غور فرمایا دے اللہ ذوالجلال فرمان دینے وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا سارے دے سارے اللہ دی رسی نو مضبوطی نہ پڑھ لو میں قربان جاؤں آج اسی اللہ دے قرآن تو پیچھے ہٹ گئے او دا نتیجہ نکلے فرقے اندر بٹ گئے جماعتاں اندر بٹ گئے مسلکاں وکھرے اندر بٹ گیا کوئی آندہ میرے مولوی پیچھے لگ جاؤ کوئی آندہ ساڑھے خطیب دے پیچھے چلو کوئی آندہ ساڑھے امام دے پیچھے چلو کوئی آندہ جناب ساڑھے مفتی صاحب دے پیچھے چلو میں آنا لوگو اگر کوئی بریلوی عالم دین ہے وہ آندہ جی ساڑھے حضرت صاحب بڑے نیک نے متقی نے بڑے پرہیزگار نے تے دیوبندی آکھن گے ساڑھے
साडे वाला घट ने, साडा तुहाडे नालों भी बहुता नेक है, साडा तुहाडे नालों भी बहुता मुत्तकी है। इहदे ते सारे इकट्ठे हो जाओ ते इधरों अहल हदीस आ जाणगे, वो आखणगे साडे कोल तुहाडे नालों भी बहुते नेक ने, तुहाडे नालों भी बहुते मुत्तकी ने। इहदा मतलब है सारे किसे बरेलवी मौलवी साहब ते इकट्ठे हो सकते, सारे किसे देवबंदी आलमे दीन ते इकट्ठे हो सकते, और सारे किसे अहल हदीस आलमे दीन ते भी इकट्ठे हो सकते। आओ मैं दावत फिक्र देना चाहना, अगर इकट्ठे होने ते उस जात ते हो जाओ जिदा नाम है मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे नबी नाल इख्तिलाफ किसे बरेलवी नू बोलो, किसे देवबंदी नू, किसे अहल हदीस नू, और जेड़ी जात मुत्तफकुन अलैह वे, आओ ओदे फरमान ते इकट्ठे हो जाओ। दुनिया विच भी इज्जतां मिलणगियां, आखरत नू भी इज्जतां मिल जाणगियां। वातसिमू बिहब्लिल्लाह जमी, और आए ना मेरे पाक पैगंबर को इकट्ठे होंदे जा रहे ने। कोई फारस तो चल के सलमान आया, कोई रूम तो चल के सुहैब आया, कोई हबश तो चल के बिलाल आया, ते आके नबी दे जोड़े च बह गया। और पता जे आए किंज ने, जेड़े आ बैठे न्यों ला बैठे, जेड़े आ बैठे न्यों ला बैठे, ते सारे जग नू भुल भुला बैठे। छुरी फेर मुहब्बतां सारियां ते, छुरी फेर मुहब्बतां सारियां ते, बस सोने तो हो फिदा बैठे। छड़ के हबश वलैत ते रूम फारिस, छड़ के हबश वलैत ते रूम फारिस, कुली सोने दे बुए ते पा बैठे। ओना होर की लैना खुदा कोलों, ओना होर की लैना खुदा कोलों, ते जेड़े लब हबीबे खुदा बैठे। आमिना दिलाल जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाह जिथे तेरे पाक पैगंबर लेटे ने उन्हां दे रौज़ा पाक ते करोड़ा रहमतां नाज़िल फरमाना, ते साडे वल्लों करोड़ों अल्लाह दुरूद व सलाम दियां बारिशां नाज़िल फरमाना। अल्लाह ज़ुल जलाल फरमांदे ने वातसिमू बिहब्लिल्लाह जमीअन वला तफर्रकू। अगली गल वाज़कुरू नेमतल्लाह अलैकुम। और अपने आप नू मुसलमान कहलाने वालों, अपने आप नू मुस्तफा दा उम्मती कहलाने वालों, वाज़कुरू नेमतल्लाह अलैकुम। याद करो अल्लाह ने तुहाडे ते कैसियां बड़ियां बड़ियां नेमतां दा इतमाम फरमाया। अल्लाह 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 ज़ुल जलाल ने मुसलमानां नू अहले ईमान नू एक गल समझाई है, वाज़कुरू नेमतल्लाह अलैकुम। जिवें बनी इसराइल नू रब्बुल आलमीन ने जतलाया सी और आखिया की सी, या बनी इसराइल ज़कुरू नेमत यल्लती अनअमतु अलैकुम व अन्नी फज़्ज़लतुकुम अलल आलमीन। अल्लाह
اللہ بنی اسرائیل نو مخاطب نے، اے بنی اسرائیل دے لوگو یاد کرو اساں کیڑے کیڑے تواڈے تے انعام فرمائے، کیسیاں کیسیاں مہربانیاں کیتیاں۔ اور ایک گل ذرا ذہن چ رکھو، زندگی اندر برادری چ، جماعتاں اندر، رشتہ داراں اندر، خاندان اندر، تنظیم اندر اللہ بندے نو کسے نہ کسے طرح عزت ضرور عطا فرماندے نے۔ وہ اگلی گل ہے کئیاں کولوں سنبھالی جاندی ہے تے کئیاں تو عزت سنبھالی جاندی۔ اج جنوں اسی آنے ہیں نا فلانے نو بھائی رب نے بڑی عزت دیتی ہے، لیکن عزت انجی آندے ہو فلانے نو رب نے بڑی عزت دیتی، اینو عزت راس نہیں آئی، کئیاں نو عزت راس نہیں آؤندی۔ بنی اسرائیل نو اللہ ذوالجلال نے مخاطب فرمایا، اللہ فرماندے نے یا بنی اسرائیل اذکروا نعمتی اللتی انعمت علیکم، یاد کرو اساں کنے تواڈے تے احسان فرمائے، کنے تواڈے تے انعام فرمائے، اور سب تو بڑا انعام وَأَنِّي فَضَّلْتُكُمْ عَلَى الْعَالَمِينَ، اساں توانو سارے جہان تے فضیلت عطا فرمائے، لیکن اونا نو عزت راس نہیں آئے، اونا نے نبیان دے قتل دے منصوبے بنائے، معاذ اللہ نبیان دے خلاف سازشاں کیتیاں، نبیان دے خلاف بکواس کیتے، نبیان دے خلاف پراپے گنڈا کیتا۔ اللہ نو اے ادا پسند نہیں آئے، اللہ نے عزت والا سرداری والا اونا دے سر تو تاج لا کے تواڈے سر تے رکھ دیتا ہے۔ بنی اسرائیل دے سر تو او سرداری والی پگ لا کے اللہ ذوالجلال نے اس امت مصطفیٰ علیہ السلام دے سر دے رکھ دیتی ہے۔ تے نال اعلان فرمایا، اللہ فرماندے نے کنتم خیر امت اخرجت للناس، اے میرے محبوب علیہ السلام دے امتیو، کنتم خیر امت، تواڈے تو پہلا عزت والا، عظمت والا، سرداری والا تاج تے پگ جیڑی سی او بنی اسرائیل دے سر تے سی۔ ہن اللہ نے اونا دیاں کرتوتاں دی وجہ تو اونا دے سر تو لا کے اللہ نے اس امت دے سر تے رکھ دیتی ہے۔ اور ساڈا ایمان الحمدللہ اللہ نے سانو کتاب عطا فرمائے، قرآن ساریاں کتاباں تو اعلیٰ، سانو نبی عطا فرمایا، نبی سارے نبیاں تو اعلیٰ، اور سانو اللہ نے امت بنایا تے امت ساریاں امتاں وچوں اعلیٰ ہے۔ کی معنی بنے گا؟ امت ساریاں امتاں دی سردار، قرآن ساریاں کتاباں دا سردار، تے نبی سارے نبیاں دا، اور بولو نبی سارے نبیاں دا سردار۔ اور سردار کہنجے الف 1,24,000 وچوں، الف 1,24,000 وچوں، تے ساڈے نبی دا شان کچھ ہور ایے، ملی موسیٰ تورات انجیل عیسیٰ، ملی موسیٰ تورات انجیل عیسیٰ، اے پر شان قرآن کو جو ہو رہی ہے،
لیکچرار ہزاراں جہان اندر لیکچرار ہزاراں جہان اندر اے پر حدیث بیان کچھ ہو رہی ہے موسیٰ گئے کوہ طور سمسام اے پر موسیٰ گئے اے عزت عظمت مصطفیٰ دے موسیٰ گئے کوہ طور سمسام اے پر اوپر فلکاں دے جانا کچھ ہو رہی ہے اللہ نے مصطفیٰ علیہ السلام نو مبعوث فرمایا معاشرے دی اصلاح واسطے قرآن کی کہہ رہے ہیں اللہ ذوالجلال فرماندے نے وَذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ اور اس امت دیو لوگو آمینہ دے لال علیہ السلام دیو امتیو وَذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ یاد کرو ہاں اس ویلے نو اِذْ كُنْتُمْ آدان جدو تسی آپس ویچ دشمن سو جدو آپس ویچ ویری سو جدو آپس ویچ مخالف سو اور حالت ایسی لوگ جانورانو پانی پلان تو لڑن لگ بیندے وہ آندے اساں پہلا پلانا وہ کہہ رہے اساں پہلا پلانا اونٹھانو پانی پلان تو وہ آندے نے ساڑا حق پہلائے وہ آندے نے ساڑا حق پہلائے لیٹ جانورانو پانی پلان تو لڑائیاں شروع ہو گئیاں قتل بندہ ہو گیا پھر خاندانہ دے خاندان پھر نسل در نسل اے دشمنیاں چل جاندیاں نے ہائے بازار لو لوہان ہو جاندے نے اللہ دی قسم کال تک جیڑے آپس ویچ دشمن سن آپس اندر ویری سن آپس اندر مخالف سن آپس اندر ایک دوسرے دے خون دے پیاسے سن اللہ ذوالجلال فرماندے نے میرے مصطفیٰ تشریف لے آئے فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ ایس کاملئی نبی پاک آئے نے دنیا تے نبی لڑائیاں مکان آئے نے لڑائیاں پان بولو لڑائیاں پان آئے علماء کرام میں رب دا واسطہ دے کے کہنا چاہنا جس نبی دا اساں کلمہ پڑھے اور نبی لڑائیاں مکان آیا لڑائیاں پان آیا اور نبی کافرانو مسلمان بنان آیا مسلمانانو کافر بنان آیا اور اساں تے جناب کفر دے فتویں دیاں فیکٹریاں کھولیاں نے مشینہ لائیاں نے او بھی کافر آ بھی کافر اے بھی کافر او بھی کافر رب دا واسطہ دے نبی پتھر کھا کے کافرانو مسلمان بنان دے رہے اسیں چرگے کھا کے مسلمانانو کافر بنان دے یار کدی اپنے گریبان چ سوچیے تے صحیح غور تے کریے کہ اساں کلمہ کس ہستی دا پڑھے ہے کس نبی دا اساں کلمہ پڑھے ہے جنہیں طائف جو پتھر کھا کے بھی میرے کائنات دے امام نے پتھر کھا کے اینجنا جناب جبریل پراندہ سایہ کر کے میرے محبوب تے تشریف فرمانے نبی پاک نو ذرا ہوش آیا طبیعت ذرا سنبھلینا تے جبریل امین عرض کر دینے سونے ہو اے میرے نال پہاڑاں دا فرشتہ آیا اجازت منگن دیا اجازت دیو تے سونے ہو آج نہ تو انو پتھر مارے نے پتھر مار مار کے تو انو زخمی کیتا ہے محبوب تو اڈا جس دے انور زخمانل چورے محبوب اجازت دیو فرشتہ اجازت مانگ دائے پیا تے ایک واری آنکھوں سے اللہ دی توفیق نال آڈر رب دائے کہ جو مصطفیٰ کہن منو سونیو اینا دعا پہاڑاں چے اینا نو
پی کے سرما بنا دیتا جائے۔ نال پیغمبر علیہ السلام دے غلام جناب زید نے میرے محبوب دی اکھ کھلے طبیعت ذرا بہتر ہوئے، عرض کر دینے سونیو اینا ظلم تے جبر دی انتہا کی دیئے، اینا پتھر مار مار کے محبوب تو انو زخمی کیتا ہے، اینا بدبختاں واسطے بد دعا کیوں نہیں فرما دیں دے۔ کائنات دے امام نے اکھاں کھولیاں، آسماناں وال نگاواں اٹھائیاں تے فرمان دے نے اللہم اہد قومی، اللہم اہد قومی فإنہم لا یعلمون۔ اللہ نے مینوں پتھر مارے نے، میں 2 سال پہلا جاندا مینوں اتفاق ہویا طائف دے اندر او باغ دی جنی جگہ نا گورنمنٹ نے انہوں سیل کیتا ہے، 4 چفیرے کنڈیاں والی تار لائی ہے، اور او دے قریب ایک چھوٹی جی مسجد ہے جدا نام ہے مسجد عداس۔ دوستان نے دسیا کہ اے جتھے مسجد ہے نا ایتھے نبی پاک زخمی ہو کے بے ہوش ہو کے گرے۔ سعودی گورنمنٹ نے اتھے بڑی عالی شان مسجد بنا دیتی ہے، تے تسی اندازہ یہ فرماؤ کہ اس نبی نے پتھر کھا کے بھی، گالیاں کھا کے بھی، زخم اٹھا کے بھی، انہاں نو آپس وچ لڑایا نہیں، بد دعاواں نہیں کیتیاں۔ میرے آقا فرماندے نے اللہ انہاں مینوں پتھر مارے نے، انہاں نو ہدایت عطا فرما دے۔ ساتھی آندہ ہے سونیو انہاں نے ظلم تے جبر دی انتہا کیتی ہے تے تسی نالے اینا لئی دعاویں فرمائی جاندے ہو۔ آپ فرما دے نے کوئی گل نہیں، آج اے میری گل نہیں مان دے، ہو سکتا ہے اینا دیاں نسلاں چو اللہ کسے نو میرا تابعدار بنا دے وے، اور جاؤ اللہ تو انو طائف لے جائے۔ کہہ دیو اور مکیوں ہو کے ہی جانا ہے، تسی پریشان ہو گئے ہو، اللہ تو انو مکے لے جائے، مدینے بھی لے جائے، تے مکیوں طائف بھی لے جائے، تے طائف دا چکر لگاؤ۔ کل جنہ میرے محبوب تے پتھر برسائے، آج طائف دے چپے چپے تے 5 ویلے آوازاں گونج رہی آنے اشہد ان محمد رسول اللہ۔ آج 5 ویلے طائف دی سرزمین دے مؤذن کہہ رہے اشہد اللہ الہ الا اللہ، اشہد ان محمد رسول اللہ۔ میرے بھائی میرے برادر نبی پاک علیہ السلام تشریف لے آئے، فرمایا وَذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ اِذْ كُنْتُمْ أَعْدَاءً، تسی آپس ویچ دشمن سو، فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ، میرے مصطفیٰ دی آمد دی برکت نال تواڈے دلاں ویچ جتھے نفرتاں سن اوتھے پیار پیدا ہو گیا نے۔ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا، تسی دشمن سو، میرے نبی نے آکے معاشرے دی اصلاح فرمائے، تسی آپس وچ پائی پائی بن گئے، فیصلہ بادیو تسی آنکھو گے اے دی دلیل کیے، آؤ ذرا نوٹ فرمایا دے، کائنات دے امام علیہ السلام نے کیسی معاشرے دی اصلاح فرمائے، کیسا معاشرے دے اندر انقلاب فرمایا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی آمد دا مقصد
صدقیے میں رب دا واسطہ دے کے کہنا چاہنا سونیو میں دعوت فکر دینا چاہنا پیغمبر علیہ السلام دی آمد دا صرف جشن نہیں بلکہ نبی پاک دا مشن اپنان دی کوشش کریے مشن کیے لڑائیاں مکائیاں جان نفرتاں مکائیاں جان جھگڑے مکائے جان تے لوکانو آپس وچ پائی پائی بنا دیتا جائے اور نبی پاک دا ایک اور فرمان نوٹ فرما لو آمینہ دے لال علیہ السلام مکے اور نکلے آقا مدینہ پاک تشریف لے جا رہے نے قبا بستی چ میرے آقا علیہ السلام چند دن ٹھہرے نے آپ نے ایک مختصر جا خطبہ ارشاد فرمایا آپ فرماندے نے ایوہ الناس افشوا السلام وأطعموا الطعام واصلوا الأرحام وصلوا بالليل والناس نيام تدخلوا الجنة بسلام نبی پاک قدم قدم تے امت دی تربیت فرما رہے ہیں نوٹ فرمایا جے کائنات دے امام علیہ السلام آپ دے صحابہ یرموک دی جنگ لڑ دینے پیر صحابی رسول آندے نے میرا ایک چچا زاد پائی سی منو دینا بڑا پیار سے منو دینا بڑی محبت سے اسی کٹھے ہی بہندے کھلوندے سان تے جدوں میدان جنگ دی آگ ذرا ٹھنڈی ہوئی منو نظر نہیں سی آ رہے میں سوچیا شاید اللہ نے انہوں شہادت دا مرتبہ عطا کر دیتا ہے میں شہداء دیاں صفحہ اندر اپنے پائی نو تلاش کرن لگ پیا میں ویکھیا شہداء اندر تے مینوں نظر نہیں آئے ہن میں سوچیا شاید زخمی حالت دے اندر کتے ہووے میں زخمیاں چ جا کے اپنے بھائی نو تلاش کراں لب دیاں اچانک میریاں تے او دیاں نظراں آپس دے اندر ٹکرائیاں میں جلدی نال پانی دا برتن لے کے اپنے بھائی دے قریب پہنچیا اینو پانی دی ضرورت ہے آندے نے میں پانی والا پیالہ پانی والا برتن اجے او دے لباں دے قریب ہی لے کے گیا ہوں اگوں ایک زخمی دی آواز آئی پانی انہیں پیالہ پیچھے ہٹایا کہنے لگا میرے نالوں زیادہ میرے اس زخمی پائی نو پانی دی لوڑ ہے میرے محبوب پیغمبر کل تک جانورانو پانی پلان تو لڑن والے نبی پاک نے معاشرے دی ایسی عظیم اصلاح فرمائے آج اپنی جان دینا گوارا کر لیندے نے اپنے بھائی تو پہلا پانی دا گھٹ بھی پینا گوارا نہیں کر دے آندے نے میں دوسرے زخمی کو پانی لے کے گیا اجے میں دے لباں دے قریب لے آندا اگو ایک اور تیسرے زخمی دی آواز آئے آندہ پانی انہیں بھی پیالہ پیچھے ہٹایا کہنے لگا میرے نالوں سے آدھا میرے اس پائی نو پانی دی لوڑے میں جلدی نال برتن او دے کو لے کے گیا آندے نے مرضیاں رب دیاں اس تیسرے زخمی کول پہنچیا او دے کول جاندیاں او دی روح پرواز کر گئی ہے میں دوسرے کول آیا میرے اوندیاں نو او دی بھی جان نکل گئی ہے میں اور جلدی دوڑ کے اپنے بھائی کو لایا شاید پانی دا گھٹ پی لے تے اے دی جان بچ جائے آندے نے میں اپنے بھائی دے لاگے آیا او دی بھی روح کف سے انسری چو پرواز کر جان دیئے وہاں سونے ہو میں تو آڈی عظمت تو صدقے جاؤں جیڑے آپس ویچ دشمن سن فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا
نبی پاک نے آ کے انہاں نو آپس وچ پائی پائی بنا دیتا ہے۔ میں تھوڑا جا تانوں اور اگے لے چلا، میرے تے تواڈے پیر و مرشد آمینہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ انور تے کروڑاں رحمت دیاں بارشاں نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دے می برسانا۔ آمینہ دے در یتیم علیہ السلام دی ذات گرامی، آپ مکہ پاک چوں مدینہ پاک دی طرف ہجرت کر کے تشریف لے آ رہے نے۔ سبحان اللہ، ہن دو حصیاں دے اندر صحابہ بٹ گئے نے، ایک او نے جڑے مکیوں ہجرت کر کے مدینے تشریف لے آئے نے، ایک او نے جڑے مدینے رہن والے نے، ہجرت کر کے آن والے مہاجر نے، مدینے دے رہن والے انصار نے۔ ہن نبی علیہ السلام نے انہاں دا بھائی چارہ قائم کرن لگے نے، مواخات قائم فرمان لگے نے، اور اسی ہی موقع تے سیدنا جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ اکھاں چو آنسو پریشان، نبی علیہ السلام دی نگاہ نبوت پہ آپ فرماتے نے پیاریا خیری ہے کیوں آنسو بہا رہے ہیں؟ عرض کر دینے سونے ہو سارے انو تساں آپس پائی پائی بنا دیتا ہے، علی کلہ ہی رہ گیا ہے، علی کلہ ہی رہ گیا۔ تے میرے پاک نبی نے اس موقع تے ارشاد فرمایا سی علی کیوں پریشان ہے؟ انتا اخی فی الدنیا والآخرہ، علی تو دنیا تے بھی میرا بھائی ہے، تو آخرت نو بھی میرا بھائی ہوئے گا۔ اس موقع تے نبی علیہ السلام نے ارشاد فرمایا، آپ نے صحابہ نو پائی پائی بنا، اور آفرین انصار تے ایک واری بھی انہاں اپنے عمل تو بھی ثابت نہیں کیتا، زبان تو بھی یہ جملہ نہیں آکھیا سونے ہو ساڑی تے اپنی پوری نہیں پہندی تے اے ساڑے تے کیڑا لیا بوجھ پایا دے، آپ کھائیے دے انہوں لیا کے کھوائیے، کتھوں کھوائیے نہیں، محبوب نے فرما دیتا ہے تے صحابہ نے من کے بخا دیتا ہے۔ نبی پاک علیہ السلام نے مواخات قائم، ایک صحابی تسی اندازہ فرماؤ ذرا اخلاص کی نبی نے کیسی عظیم تربیت فرمائی۔ ایک صحابی حضرت سعد رضی اللہ تعالی عنہ، انہاں دے بھائی سن مہاجر حضرت عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ، بعد وچتے رب نے لہراں بہراں فرما دیتیاں۔ حضرت عبد الرحمن بن عوف بہت بڑے سرمایہ دار سن، بلکہ میں ایک سیرت دی کتاب چ پڑھے ہے، ایک دن حضرت عبد الرحمن ابن عوف روزہ رکھے ہے تے افطاری دا ٹائم ہویا ہے تے کھانا سامنے پیا، طرح طرح دیاں کھجوراں پیاں نے، زیتون پیا اور کئی نعمتاں پیاں نے، ادھروں افطاری دا ٹائم ہے، ادھروں عبد الرحمن ابن عوف دیاں اکھاں چوں آنسو بہ نکلے نے، آپ رون لگ پیا، نال دے ساتھی کہن لگے حضرت کی وجہ کیوں پریشان ہو گئے ہو، کیوں آنسو بہان لگ پئے ہو؟ فرماندے نے ساتھیو مینوں اچانک یاد آیا مصعب بن عمیر ساڈا ہی ساتھی سے، شہزادیاں دی زندگی بسر کرنے والا، ایمان اسلام لے آن تو پہلا شہزادیاں والی زندگی گزاردا، ایک ایک دن دے اندر کئی کئی لباس پہندا سی، تے جدوں اسلام دی دولت نال اللہ نے مالا مال فرمایا، مصعب جدوں شہید ہوئے نے ایک کوئی جسم تے چادر سے تے اوہی انہاں دا کفن بنا دیتا گیا، سر کج دے نے تے پیر ننگے ہو جاندے نے، پیر کج دے سن تے سر ننگا ہو جاندا سے، انیاں
دکھ تے تکلیفاں تے انہی آزمائشاں چوک زندگی گزارے اللہ دے ہاں جنتاں دے مہمان بن گیا. آج اللہ نے سانو طرح طرح دیاں نعمتاں عطا فرمائیاں نے. میں تاں رون لگ پیا, مینوں ڈر لگدا اے پیا کہ تے ساریاں نعمتاں اللہ دنیا تے دے کے جنت وچوں ساڈا حصہ ہی نہ کڈ دے وے. یار اندازہ فرماؤ انہاں لوگاں دی سوچ کتنی اعلیٰ, سوچ کتنی پاکیزہ. اسی تے آنے بس مال آنا چاہیے, حلال آ جاتے تاں پرواہ نہیں, حرام آ جاتے تاں پرواہ نہیں, چوری دا آ جاتے تاں پرواہ نہیں, رشوت دا آ جاتے تاں پرواہ نہیں, ڈاکے دا آ جاتے تاں پرواہ نہیں, ماڑیاں غریباں یتیماں مسکیناں دا لب جاتے تاں پرواہ نہیں. دے لوگ ایسے عظیم لوگ نے ایک ایک قدم پھونک پھونک کے رکھ دینے. حضرت عبد الرحمن مکیوں لٹے پٹے مکیوں مدینہ پاک آئے نے, انہاں دے انصاری ساتھی نے انج سامنے بٹھا لیا, بھائی جان مکیوں لٹے پٹے آئے ہو؟ ہاں جی گل تے انجی ہے. کہنے لگے پھر انج کرو, میرے 2 باغ نے, ایک میں رکھ لینا ایک تسی لے لو. میرے 2 مکان نے, ایک میں لے لینا وا ایک تسی لے لو. اللہ دی قسم ہے او فیصلہ بادیو چشم فلک نے شاید انج دا منظر نہیں تکیا ہوئے گا. کہنے لگا میریاں 2 بیویاں نے, میں ایک نو طلاق دے دینا وا, عدت پوری ہون دے بعد نکاح کر کے اپنا گھر وسا لیا جے. ساڑھے ہرگاہ ہندہ دیو آندہ آن دیو ہاضا من فضل ربی اے ہوئی ہے. مکان لبن دیا تے ٹھیک ہے بھئی اسی بھی تے چھاڑ کے آئے ہیں نا, سارے دین اسلام دا ٹھیکہ کو آسان لیا, ٹھیک ہے دیو مکان. باغ لبن دیا نے تے بڑی گل ہے, سب تو وڈی گل ہے بیوی لبن دئی ہے, گھر وسا لانگے اور کی چاہیے دا. پر سونیوں تو اڈی تربیت تو میں قربان جاواں تسا حق ادا کر کے دکھا دی. جواب سن والا جے. فرمان لگے بھائی جان تواڈے مکان, تواڈیاں بیویاں, تواڈے باغ توانو مبارک. مینوں مدینے دے مین بازار دا راہ دسو. اللہ نے مینوں ہاتھ پیر دیتے نے, محنت میں کراں گا, رحمت میرا رب کر چھڑے گا. محنت میں کراں گا, رحمت میرا رب کر چھڑے گا. میں قربان جاواں اج ذرا میں تے تسیں اپنے معاشرے دے اندر نظر تے دوڑائیے, انہاں دا آپس وچ کوئی رشتہ نہیں, نہ نان کیوں رشتہ, نہ داد کیوں رشتہ, نہ ماسیوں رشتہ, نہ مامیوں رشتہ, کوئی آپس وچ تعلق نہیں, بس ایک کوئی رشتہ لا الہ. پڑھ لو لا الہ, بس کلمے والا رشتہ ہے. اس کلمے دے رشتے دی بنیاد اپنا سب کچھ لٹان واسطے تیار نظر آ رہے ہیں. حالاں اے انہاں نوں بھی پتا سی کسے کول مال تھوڑا تے تاں بہت ہے تے تاں, کسے دی اولاد تھوڑی ہے تے تاں زیادہ ہے تے تاں, کسے دا کاروبار تھوڑا تے تاں زیادہ ہے تے تاں. تقسیم کی دیئے, بولو تقسیم کی دیئے. رزق تھوڑا دے وے بہتا دے وے کون؟ اولاد تھوڑی دے وے بہتی دے وے کون؟ اللہ. رزق تھوڑا دے وے بہتا دے وے کون؟ اچھا ایتھے ایکو باپ دے 2 بیٹے, ایک ذرا کو 4 ٹکے انہیں ود کما لینے, اپنی محنت تقسیم کی دیئے. گل ایتھے آ کے موک دی کی دیئے. دوسرا ماڑا ہے, غریب آدمی ہے, انہیں مجبوری نال پریشانی نال اوکھیاں سوکھیاں ہو کے قرضہ کرزہ پھڑ کے کمیٹیاں شمیٹیاں پا کے انہیں ایک موٹر سائیکل لے لے. تے دوجا پرا اپنے منڈیاں سے بہ کے آندہ انہیں کتے گڑبڑ ضرور کی تھی, انہیں کتے نہ کتے گڑبڑ ضرور کیتی ہے, پتہ نہیں وہ بچارے نے کیویں لے آندی ہے.
اسی پیسے گنن لگ پینے کتھوں آئے نے میرے بھائی میرے برادر عقیدہ بنا لو ذہن بنا لو سوچ بنا لو تقسیم میرے اللہ دیے اور کیڑے ویلے الفت یاد آ گیا اللہ دی قبر نو منور فرمایا کر دے سن کتے چہرے چو چو کر دینے کتے چہرے چو چو کر دینے کتے رنگی رہندے اڈینے کتے چہرے چو چو کر دینے کتے رنگی رہندے اڈینے کئی وچ بڑھاپے جوان دسن کئی وچ جوانی بڈھے نے کئی وچ بڑھاپے جوان دسن کئی وچ جوانی بڈھے نے میں قربان جاواں اللہ تیریاں قدرتاں تو کتے ٹانگے جوگے پیسے نہیں کتے ٹانگے جوگے پیسے نہیں کئی چڑھ جہازیں اڈے نے کتے ٹانگے جوگے پیسے نہیں کئی چڑھ جہازیں اڈے نے کئی حکم چلان دے پھر دے نے کئی کھاندے پھر دے ٹھڈے نے کتے اگلے ڈنگ لئی جڑ دی نہیں کئی دین دے پھر دے چھٹے نے واہ مولا تو اپنی قدرتاں دے کیسے سونے نقشے کٹے نے ہے ایکوئی والے انگوراں دی کچھ مٹھے نے کچھ تواڈے منہ ہونے ہی کھٹے ہو گیا نے کچھ مٹھے نے کچھ کھٹے نے گل بڑی پیاری کر دینے ہاتھ لایا میلے ہندے کئی سکے پرا حکیم الامت ماشاءاللہ حضرت تشریف فرمانے سکے پرا ایک چٹا سفید ایک کالا سیاہ تے انہوں قسم چکنی پہندی اللہ دی قسمیں میرا پرا ہی جے تقسیم کی دیئے اور بولو کی دیئے ہاتھ لایا میلے ہندے کئی توے تو ہندے کالے نے کئی مارے ہوئے نصیبان دے کئی بہتے کرماں والے نے کتے لسی پینو مل دی نہیں کئیاں کتے دودھی پالے نے کتے سونا سونا ہی سونا ہے کتے کنا ویچنا والے نے کئیاں نویں لگل پالے نے کئیاں لا پرانے سٹے نے ہے ایک کوئی والے انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے اور دو پرانے ماں پیو جائے ایک مشرک ایک مواحد ہے دو پرانے ماں پیو جائے اوے عقیدہ بھی میرے رب دی تقسیم ہے ایک در در تے کھے چھاندہ پھر دے ایک رب دا در چھڑ کے لامبے جاندہ ہی نہیں بڑی وڈی قسمت دی گل جے کسے نو اللہ توحید دی سمجھ عطا فرما دے ایک ہوئے جڑا شام نو کدی اوتھے سجدہ کدی اوتھے سجدہ کدی اوتھے سجدہ اور ایک ہوئے اور مینوں یاد آیا یہی گل سی نجاشی جدوں نبی علیہ السلام دے صحابہ نو بلایا نا حضرت جعفر اور انہاں دے ساتھیاں نو آئے دربار کہنے لگا او شاہی آداب دے مطابق تسی چکے نہیں سلام نہیں کیتا حضرت جعفر نے فرمایا سی نجاشی اے ہی تے گل اسی در در تے سر چکان والے
اس محبوب نے سارے آگو چک کے سانو ایک اگے چکا دیتا ہے تے ہن جدوں دا او دے اگے چکیا ہن غیراں اگے چکنا ہی چھڑ دیتا ہے جدوں دا او دے اگے سر نوایا چکایا ہن نہیں ہے سر غیراں اگے چکدا دو پرانے ماں پیو جائے ایک مشرک ایک مواحد ہے ایک مندہ کئی خداوانو ایک کہندہ اللہ واحد ہے ایک مندہ کئی خداوانو ایک کہندہ اللہ واحد ہے ایک بدتاں لئی مار جاندے نے ایک سنتاں اتوں کٹے نے ہے ایک کوئی والے انگوران دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے نبی پاک علیہ السلام آپ دنیا تے تشریف لے آئے میں نبی پاک دے مشن دی بات عرض کر رہا ہوں نبی پاک نے ایسا مشن اپنایا چوراں تے ڈاکواں تے راہزنانوں راہبر بنا دیتا ہے نبی نے ایسا مشن دنیا دے سامنے پیش کیتا کال تک لوکاں دیاں عزتاں دے لٹیرے ان لوکاں دیاں عزتاں دے پہرے دار بن گئے نے نبی پاک علیہ السلام دا مشن اپنائیے آپس وچ دور گیانوں پائی پائی بنائیے اور قرآن نے بطور خاص جتلایا وَذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ اِذْ كُنْتُمْ آدان تسی دشمن سو فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ میرے نبی دے آن نال تو اڈے دلاں وچ نفرتاں دی بجائے محبتاں پیدا ہو گئیاں فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا اللہ دی نعمت نال تسی سارے آپس وچ پائی پائی بن گیا آج بھی اگر نبی علیہ السلام دی تعلیمات نو دیکھیا جائے پڑھیا جائے سنیا جائے اپنایا جائے تو آج بھی نفرتاں لڑائیاں جھگڑے اختلاف دنگا فساد فتوے ساریاں چیزاں تو بندہ بچ کے اللہ دے قرآن نبی پاک دی سنت فرمان تے اکٹھے ہو سکتا ہے اللہ کو دعا ہے اللہ سانو ساریانو محبوب دے نقش قدم تے چل کے زندگی بسر کرن دی توفیق بخشے قاری احمد حسن ساجد صاحب ساڑھے جماعت دے بڑے پیارے اور سلجھے سنجیدہ خطیب نے ماشاءاللہ انہاں دا اج دا اشتہار چ نام بھی تساں دیکھے ہے کئی دن تو انہاں دی طبیعت کافی علیل ہے انہاں واسطے خصوصاً دعا فرمانا اللہ انہاں نو صحت کاملہ عاجلہ نصیب فرمائے اور زندہ نے حاجی عبدالغفار صاحب جو اس مسجد دا نظام ماشاءاللہ چلا رہے ہیں اور اس تو علاوہ بھی کئی مساجد دے حوالے نال مولانا دس رہے ہیں انہاں واسطے خصوصاً دعا فرمانا اللہ انہاں دے مال جان رزق حلال اندر اور زیادہ برکتہ نصیب فرمائے ساڑھے بڑے پیارے بزرگ بھائی چوری محمد سردار گجر صاحب انہاں واسطے خصوصاً دعا فرمانا اللہ انہاں نو صحت نال لمبی زندگی عطا فرمائے عبداللہ اسلامک سینٹر ایتھو علماء کرام دے تقریران دے توانو کیسٹ وغیرہ جو بھی اج کل دے ماحول دے مطابق چل رہا مل سکتے نے جڑے دوست حاصل کرنا چاہن سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین حضرت دعا بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما
اللہ ساڈے تمام بیماراں نوں شفا کاملہ نصیب فرما، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، بے اولاداں نوں نیک صالح اولاداں عطا فرما۔ اللہ سانوں تے ساڈیاں اولاداں نوں اپنے دین دے خادم بنا۔ میرے مولا اپنے اس گھر نو رہندی دنیا تک آباد فرما۔ اللہ جو انہوں آباد رکھ دینے تو انہاں دے گھراں نو آباد فرما۔ ساڈا آنا بیٹھنا سننا سنانا قبول فرما کے نجات دا ذریعہ بنا۔ اللہ پاکستان تے اہل پاکستان دی حفاظت فرما۔ میرے ملک دے دشمناں ویریاں دے منصوبیاں نو خاک اندر ملا۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد